میرے نہایت واجب الاحترام بزرگو دوستو، اج رمضان المبارک دا تیسرا جمعۃ المبارک، اللہ تعالیٰ سب دی حاضری قبول فرمائے۔ اللہ اس رمضان دی برکت دے نال سب دے کیتے ہوئے عمال، نیک عمال اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ حضرات گرامی، حسب وعدہ اج دا جمعۃ المبارک حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دا تذکرہ خیر اور آپ دی شہادت دے چند ملفوظات اپنے وقت دے رہندے رہندے آپ دے گوش گزار کرانگا۔ دعا ہے کہ اللہ رب العزت ساڈا سب دا حاضر ہونا قبول و منظور فرمائے۔ حضرات گرامی، آپ احباب دے سامنے قرآن مجید فرقان حمید جڑی آیت مبارکہ پڑھیے۔ اللہ ارشاد فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا۔ ادھا ترجمہ سماعت فرماؤ تے اپنے دلانو محظوظ فرماؤ۔ اللہ نے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات، بے شک او لوگ جڑے ایمان لے کے آئے نے تے نیک عمل کیتے نے، جڑے ایمان لے کے آئے نے تے نیک عمل کیتے نے، سیجعل لهم الرحمن ودا، ان قریب ہے کہ اللہ تعالیٰ انہاں دی محبت لوگاں دے دل وچ پا دوے گا۔ لوگاں دے دل وچ بولو لوگاں دے دل وچ پا دوے گا۔ اے آیت مبارکہ حضرت مولا علی دی شان اندر نازل ہوئی ہے۔ میں اکثر اوقات عرض کردہ رہنا کہ سب تو زیادہ جس ہستی دی شان اندر اللہ دا قرآن آیا ہے او دا نام مولا علی ہے، او دا نام مولا۔ تفسیر دے اندر ہے کہ 300 تو اباب 300 تو زیادہ 350 دے قریب آیات مبارکہ حضرت مولا علی دی شان اندر آئیاں نے۔ اللہ ارشاد فرمایا بے شک او لوگ جنہاں نے ایمان لے کے آئے تے نیک عمل کیتے، سیجعل لهم الرحمن ودا، اللہ تعالیٰ ان قریب لوگاں دے دل وچ انہاں دی محبت پا دے گا۔ اس سے میں ایک حدیث مبارکہ پیش کر دیں تاکہ مزید نکھار آجائے، مزید جناب نو گل سمجھ آجائے۔ ایک بات یاد رکھنا، اللہ ارشاد فرمایا اے جبریل، عرض کی تھی جی رب جلیل، فرمایا فلاں بندے نال میں بڑی محبت کرنا، فلاں بندے نال میں بڑی محبت کرنا، میری بارگاہ بھی وہ بندہ بڑا مقبول ہے، میرے مصطفیٰ دی بارگاہ بھی وہ بندہ بڑا مقبول ہے۔ جبریل جا ٹر جا، لوگاں دے دل وچ او دی محبت پا دے۔ پتہ کی چلے آئے جدو بندہ اللہ دی بارگاہ مقبول ہو جاندہ ہے، جدو بندہ مصطفیٰ دی بارگاہ مقبول ہو جاندہ ہے، اللہ پھر جبریل بھیج دے، اے جبریل میں بھی محبت کرنا، میرا مصطفیٰ بھی اس بندے نال پیار کردہ ہے، جا لوگاں دے دل وچ بھی دی محبت پا دے، جا لوگاں دے دل وچ بھی دی۔ اسی ایویں صدیق نہیں کر دے، اسی ایویں عمر نہیں کر دے، علی عثمان اسی ایویں نہیں کر دے، اسی ایویں داتا نہیں کر دے، اسی ایویں خواجہ نہیں کر دے۔ اے اللہ دی بارگاہ مقبول نے، انہاں دی محبت اللہ نے انساناں دے دلاں وچ رکھ چھڈی ہے۔ اتھوں تک گل سمجھ آ گئی ہے کہ اللہ جدو اپنے کسے بندے نو پیار کردہ ہے، محبت کردہ ہے، جدو بندہ اللہ دی بارگاہ مقبول ہوندہ ہے، پھر اللہ دلاں دے لوگاں دے دلاں وچ آٹومیٹک او دی محبت پا دیندہ ہے، او دی محبت بولو دی محبت پا دیندہ ہے۔ کون علی؟ شیر خدا علی۔ سبحان اللہ دے بولو یار، دلے مٹھے نہ بٹھیا کرو، ذرا گج کے بولیا کرو سبحان اللہ۔ سبھی صاحب بڑی مہربانی، توڑا چہرہ بس توڑی سبحان اللہ دی چھال چاہی دی، اللہ پاک آپ نے سلامت رکھے۔ کون علی؟ شیر خدا علی، مشکل کشا علی، اسد اللہ علی، داماد مصطفیٰ علی، حسنین دا باپا علی، زہرا دا شوہر علی، زہرا دا شوہر علی۔ آؤ حضرات، اگر میں آپ دا تذکرہ خیر شروع کرا، حضرات گرامی، ایک دن آپ ممبر تے بیٹھے، آپ نے فرمایا لوگو سلسلونی، آپ جوش اندر آئے، کیونکہ میرے نبی نے فرمایا انا مدینۃ العلمی و علی بابوہا، انا دار الحکمہ و علی بابوہا، فرمایا میں علم دا شہر آتی علی اس شہر دا دروازہ، میں حکمت دا شہر آتی علی اس شہر دا۔ ایک بات یاد رکھنا، ایک کوئی شہر نو ایک کوئی دروازہ ہوئے، لوگوں نے دروازے وچوں دی لنگ کے جانا ہے، لوگوں نے دروازے وچوں دی لنگ کے جانا ہے۔ ایک بات یاد رکھنا، اگر نبی دی بارگاہ جو کچھ لینا ہے تے علی نو مننا ہی پینا، علی دے منن تو بغیر گزارا
علی نے منن تو بغیر گزارا فرمایا نا مدینۃ العلمی والی بابوہا میں علم دا شہرت علی اس شہر دا دروازہ انا دار الحکمہ و علی بابوہا میں حکمت دا شہرت علی اس شہر دا دروازہ من کنت مولاہ فہذا علی مولا سونے علی تو بغیر گزارا نہیں علی تو بغیر گزارا بولو بولو علی تو بغیر گزارا میرے نبی علیہ السلام دے غلاموں ایک دن آپ ممبر دے بیٹھے فرمایا لوگو پوچھو سال سوال کرو سلونی میرے کو سوال کرو فرمایا میں کو آسمانہ دے رستے پوچھو زمینہ دے رستے پوچھو آج جو پوچھو گے علی دا جواب دے گا اے آپ نے کس موقع دے فرمایا چند یہودی سن یا کافر سن منافق سن انہاں حضور دے علم غیب کے اعتراض کیتا فرمایا حضور دی ہستی تے بہت بڑی ہستی ہے میرے کو پوچھو میرے کو بولو بولو میرے کو آپ نے فرمایا لوگو سال سلونی میرے کو سوال کرو میرے کو میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں حضرت پیارے مولا علی ممبر تے بیٹھ گئے آپ نے فرمایا لوگو سال سلونی میرے کو سوال کرو اوہ نبی دے علم غیب تے اعتراض کرنے والیو نبی دے علم تے اعتراض کرنے والیو اوہ منافقوں میرے کو پوچھو آج میں علی ممبر تے بیٹھا آج میرے کو پوچھو زمینہ دے رستے پوچھو ستے آسمانہ دے رستے پوچھو اوہ جنت دا رستہ پوچھو آج جو پوچھو کہ میں علی دساں گا حضرات محترم و سمجھ میں وجہ کا بندہ اٹھ کے کھڑا ہو گیا ہاتھ بن کے عرض کرتا ہے اے علی تو کہنا ہے سال سلونی میرے کو سوال کرو جو پوچھو کہ میں جواب دے مانگا اے علی ابتدا سے سوقت جبریل کتھے وے اے علی ابتدا سے سوقت جبریل کتھے وے علی بیٹھا کوفے دی جامعہ مسجد ممبر دے وے علی بیٹھے ممبر دے نے آپ نے آسمان وال ویکھیا آپ نے زمین وال ویکھیا سجے کھبی اگے پیچھے ویکھیا حضرات علیو دا نائے او جیڑا بیٹھا زمین تے ہووے او ستے آسمانہ دے پار ویکھ لیندہ ہے ستا زمینہ دی تے وچ ویکھ لیندہ علی اس ہستی دانا جڑا ستے زمینہ تو پار ویکھ لوے جڑا عرش مولا تک ویکھ لوے او جڑا سدرۃ المنتہا تک ویکھ لوے اے جڑے ویلے آن والے نے سوال کیتا علی ذرا دس اے علی اس وقت جبریل کتھے وے مولا علی نے فرمایا ٹھہر جا آپ نے اتے ویکھیا تھلے ویکھیا سجے کھبے ویکھیا آپ نے فرمایا سوال کرنے والی آئے اوہ میں ستے زمینہ ویکھیا نے ستے آسمان ویکھے نے اوہ میں سجے کھبے ویکھ لیا ہے اوہ سدرۃ المنتہا بھی ویکھ لیا ہے اوہ منو جبریل کدرے نظر نہیں آیا جبریل کدرے نظر نہیں آیا اوہ منو جبریل کدرے نظر نہیں آیا اوہ سوال کرنے والیا منو تے لگدا ہے جبریل تو یہ اوہ سوال کرنے والیا منو تے لگدا ہے جبریل تو یہ حضرت پیارے جبریل ہاتھ بن کے کہندے علی او تو آپ بھی سچا ہے تیرا دعویٰ بھی سچا ہے اے جبریل تو آپ بھی سچا ہے تیرا دعویٰ بھی سچا ہے حضرات محترم پھر ایک یمنی اٹھ کے کھڑا ہو گیا ایک یمنی بندہ اٹھ کے کھڑا ہو گیا ایک کہنے لگا علی تو کہنا ہے سال سلونی میرے کو سوال پوچھو او جو پوچھو کہ میں سوالاں دے جواب دے مانگا علی ایت دس کدی اپنے رب نو بھی ویکھی آئے علی کدی اپنے رب نو بھی ویکھی آئے علی کدی اپنے رب نو بھی ویکھی آئے آپ نے فرمایا سوال کرنے والی آئے علی اونی دیر تک سجدہ ہی نہیں کردہ جنی دیر تک اپنے رب نو ویکھ نہیں لیندہ جنی دیر تک اپنے رب نو ویکھ نہیں لیندہ آؤ میں ایک اور جملہ بولا ایک دن مولا علی نماز پڑھنوا سے جاندے پہنے نماز پڑھنوا سے جاندے پہنے ایک کافر نے روکیا ایک عیسائی نے روکیا عیسائی نے روکیا عیسائی کہندہ علی رک جایا جے علی تسی دعویٰ کیتا ہے سال سلونی میرے کو جو پوچھو کہ میں جواب دے مانگا علی ایتے دسو او کیڑے جانور نے جڑے آنڈے دیں دے نے او کیڑے جانور نے جڑے بچے دیں دے نے کیڑے جانور نے جڑے آنڈے دیں دے نے کیڑے جانور نے جڑے بچے دیں دے نے
اس عیسائی دے دل میں سی میں مولا علی کو اتنا بڑا سوال کیتا ہے علی کھلو کے سوچن کے فلاں جانور بچے دیندہ ہے فلاں جانور آنڈے دیندہ ہے فلاں جانور بچے دیندہ ہے اس عیسائی نے بہت بڑا سوال کیتا ہے علی نے ایک جملے وچ جواب دے چھڑیا آپ نے فرمایا سوال کرنے والی او جنہ دے کان بار ہوندے نے او بچے دیندے نے جنہ دے کان اندر ہوندے نے او آنڈے دیندے نے جنہ دے کان بار ہوندے نے او جانور بچے دیندے نے او جنہ دے کان اندر ہوندے نے او آنڈے دیندے نے آپ نے فرمایا او کہن لگا ایڈا وڈا سوال کیتا ہے تسا ایک لمحے وچ جواب دے چھڈیا ہے آپ نے فرمایا عیسائیہ میں نماز پڑھ کے آؤنا ماں تو کھڑا ہو کے جانور گنی جا او دے دل میں سی میں علی دی نماز لیٹ کرواواں گا آپ نے فرمایا کان بار جانور جنہ دے کان بار او بچے تے جنہ دے کان اندر او ہو اے تسی بھی کلی آج تو بعد یاد رکھنا سوال کتنا بڑا ہے تے جواب ایک جملے جے فرمایا جنہ دے کان بار بچے تے جنہ دے کان اندر او ہو آپ نے فرمایا تو کھلو کے گن میں نماز پڑھ کے آنا تو کھلو کے گن میں میرے پیارے امام الانبیاء نبی دا غلامو آپ نے فرمایا اے عیسائیہ تو کھڑا ہو کے گن تو کھڑا ہو کے گنتی کر میں ذرا نماز پڑھ کے آنا حضرات محترم مولا علی جا کے نماز دا کی تھی باری آئے آگے بیکھیا اے عیسائی کھڑا ہے عیسائی کھلو کے گن دا پیا ایک کٹے دے کن بار وچھے دے کن بار چڑی دے کن اندر ایک کنہ دے کن بار نے اور کنہ دے کن اندر نے حضرات محترم کھڑا ہو کے گن دا پیا ایک کہن لگا علی اور میں تے اتنا بڑا الیاس بھائی ذرا کھول کے چلاؤ ایک کہن لگا علی میں اتنا بڑا سوال کیتا ہے اے تسی ایک جملے وچ جواب دے چھڑی آئے حضرات محترم سے عیسائی نو یقین نہیں آیا اے چلدا چلدا اپنے پادریاں کول چلا گیا اے جا کے کہن لگا پادریوں او میں علی کولوں آ سوال کیتا ہے کہ کیڑے جانور نے جڑے آنڈے دیندے نے کیڑے جانور نے جڑے بچے دیندے نے علی نے جواب دیتا جنہ دے کان بار ہوندے نے او جانور بچے دیندے نے جنہ دے کان اندر ہوندے نے آنڈے دیندے نے عیسائی حیران رہ گیا او کہندا اتنا بڑا سوال ہے اتنا چھوٹا جواب ہے او کہندا ہو جیا جواب تے او دے سکدا ہے جے دے سامنے جانور بنائے گئے ہوں کہندا ہو جیا جواب تے او دے سکدا ہے جے دے سامنے کیوں علی جواب نہ دیندے انا مدینہ العلمی و علی جن بابوہا میں علم دا شہر آتی علی اس شہر دا بولو علی اس شہر دا انا دار الحکمہ نبی نالو وڈا کوئی حکیم کوئی نہیں نبی نالو وڈا کوئی جانن والا کوئی نہیں کل کائنات خدا تو بعد کل کائنات دی اندر نبی تو زیادہ کوئی علم والا نہیں نبی تو بڑا کوئی حکیم نہیں حکمت والا نہیں فرمایا نا مدینہ العلمی والی بابوہا نا دار الحکمہ و علی جن بولو و علی جن بابوہا مکہ فتح ہویا مکہ بولو صحیح نا مکہ فتح ہویا جڑے ویلے مکہ فتح ہویا نا حضور نے فرمایا علی اجرے 360 کعبے وچ پئے نے نا میرے موڈیاں دے سوار ہو انہاں نو توڑ دے انہاں نو 360 بوت سن کعبے دے اندر کتھے اللہ دے گھر دے اندر جڑے ویلے مکہ فتح ہویا حضور نے فرمایا علی میرے موڈیاں تے چڑھ اے حضور دی وانڈے کسے نو موڈیاں تے بٹھا لیندے نے تے کسے دے موڈیاں تے بیٹھ جاندے نے اے حضور دی وانڈے کہ جدو بت توڑنے سن علی نو موڈیاں تے بٹھایا تے جدو ہجرت والی راہ سی ابو بکر دے موڈیاں تے بیٹھ گئے اے حضور دی وانڈے عرض کیتی سونے تسی میرے موڈیاں تے بیٹھو فرمایا علی تو نبوت دا بھار نہیں جا سکدا سونے ٹھیک ہے علی بیٹھے نبی دے موڈیاں تے علی بیٹھے نبی دے تسی سبحان اللہ فرما سکتے ہو جناب علی بیٹھے نبی دے
علی بیٹھے نبی دے عشق علی تو پیار علی ہے عشق علی تو پیار علی ہے عشق علی تو پیار علی ہے عشق علی ہے پیار مہربانی اگر جناب مل کے پڑھ لو تو جناب دی بہت شکریہ مل کے پڑھ لو عشق علی تو پیار علی ہے عشق علی تو پیار عشق علی تو پیار علی ہے عشق علی تو پیار علی ہے عشق علی تو پیار عشق علی تو پیار علی ہے عشق علی تو پیار عشق علی تو پیار علی ہے دل ہے علی دلدار علی ہے عشق علی ہے پیار علی ہے عشق علی تو پیار عشق علی تو پیار علی ہے دل ہے علی دلدار علی ہے عشق علی ہے پیار عشق علی ہے پیار دل ہے عشق علی ہے پیار علی علی میرے موڑیاں تے سوار ہو تے کعبے دے بوت توڑ بولیے سبحان اللہ میرے موڑیاں تے سوار ہو تے کعبے دے بوت بولو بولو کعبے دے بوت میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں کعبے دے اندر خانہ کعبہ دے اندر 360 بوت نے جڑے ویلے خانہ کعبہ مکہ فتح ہویا حضرات محترم مولا علی نبی دے موڈیاں تے بیٹھے نے نبی دے موڈیاں تے بیٹھ کے آپ نے بتانو توڑنا شروع کیتا لوگوں آپ بوت توڑ دے پینے سجنا بوت توڑ دیاں جڑے ویلے سارے بوت ٹوٹ گئے نے فرمایا علی بوت ٹوٹ گئے جی یا رسول اللہ بوت ٹوٹ گئے نے فرمایا اپنا ہاتھ ذرا آسمان ول وداؤ او بیٹھا نبی دے موڈیاں تے بیٹھا علی نبی دے موڈیاں تے فرمایا اپنا ہاتھ ذرا آسمان ول اٹھاؤ علی ویکھ ہاتھ کتھوں تک جاندا ہے عرض کیتی سونے لج پالا میرا ہاتھ عرش دے کنگریانوں پہ گیا سونیا میرا ہاتھ عرش دے کنگریانوں پہ گیا ہے لج پالا حکم دے وہ میں عرش دا کنگرا لیا کے تو آڑے قدمہ وچ رکھ دے ماں فرمایا علی نانا علی تھلے آ جائے علی تھلے آ جا میرے نبی علیہ السلام دے منن والیو اے میرے نبی علیہ السلام نے علی نو موڈیاں تو تھلے لایا ہے ایتھے حضرت علی نے ایک سوال کیتا عرض کیتی سونے اچھا عوام مدینے کی ہے گلی ہے جدے بھی دیکھو گواہ مدینے کی ہے گلی ہے جدے بھی دیکھو علی علی ہے گواہ مدینے کی ہے گلی ہے یا ہویا نالے ہاتھ پکڑیا ہویا نالے بار بازار گلیاں وچ کہندا لوگوں علی نے منو جہنم دی آگ تو بچا لیا ہے علی علی یہ مولا بندہ جدا تسی ہاتھ قلم کیتا ہے او بار بازاراں دے اندر حضرات محترم تو آڈے چرچے پیا کردہ ہے مولا علی نے فرمایا انہوں بلا کے لے گیا